انتظار دیاں گھڑیاں ختم ہو گئیاں۔ استاد شاعر، انہاں نوں دعوت دیون توں پہلے استاد جی اجازت ہے، میری وی حاضری میں مکمل ہو جاسی۔ انہاں دے آون توں پہلے بس اک دو شعر جناب دی سماعتاں دے سپرد۔ بھائی خیرات، بھائی اعجاز، اقبال بھائی، عاقب بھائی، امن بھائی، آکاش بھائی اور زمن بھائی، کوشش کرنی ہے اگر لفظاں دے نال ایویں 1، 2 منٹ چار رہسو تے انشاءاللہ اس توں بعد میں سٹیج تے اک استاد شاعر نوں دعوت دین والا۔ بالکل ہی میں تہاڈے تے انہاں دے درمیان ایہہ دیوار نہ بنساں۔ کہ تھک ہٹ گیاں، آفتاب بھائی، تھک ہٹ گیاں ہیٹھ تغاریاں دے۔ واہ واہ۔ کیا بات۔ تھک ہٹ گیاں ہیٹھ تغاریاں دے، کر قسمت واصف کی گئی۔ حسرت بھائی جی۔ واہ واہ واہ۔ مہربانی جی۔ واہ واہ۔ مہربانی جی۔ تھک ہٹ گیاں ہیٹھ تغاریاں دے، کر قسمت واصف کی گئی۔ جذبات تے خواہش غریباں دی، ٹھڈے بھر کے ساہ دفنی گئی۔ اور مڑ غیرت وقت دے حاکم دی، لاغرضیاں نال مری گئی۔ تیرے دسترخوان دا کے فائدہ، بھکھی سائیں مزدور دی دھی گئی۔ کیا بات، کیا بات۔ تیرے دسترخوان دا کے فائدہ، بھکھی سائیں مزدور دی دھی گئی۔ اور وتی ڈردی جہیز دے طعنیاں توں، شوہدی سگناں وچ گھبری گئی۔ خیرات بھائی، کہ شوہدی سگناں وچ گھبری گئی۔ حالات سنگین تے غربت وچ، گھٹ صبر دے ہسڑ کے پی گئی۔ اور ماں پیو دا نیواں سر نہیں کرنا۔ واہ واہ۔ ماں پیو دا نیواں سر نہیں کرنا، چوں کپڑیاں وچ پرنی گئی۔ اوہدے دل مضروب تے پھٹ ہو گئے، جیندی داج نوں سکدی دھی گئی۔ اور آخری شعر تے مڑ میں بھائی آفتاب نوں سٹیج تے دعوت دیساں۔ کہ ساری زندگی واصف روون دی، میری ازل توں سیت لکھی گئی۔ کیا بات۔ زمن بھائی، ساری زندگی واصف روون دی، میری ازل توں سیت لکھی گئی۔ شاہ زور تے آپ توں ڈاڈھیاں دے، رلے ٹریاں نیت وکی گئی۔ اور حالات دے سخت ولونیاں وچ مجبور دی جند گھبری گئی۔ افسوس جدائی دے جھیڑیاں اچ، کل مر مزدور دی دھی گئی۔ اسے دے نال ہن جس بندے نوں میں دعوت دین لگا، انہاں نوں اکثر ساڈے استاد ہی سٹیج تے سددین، تاں او آہدن خوشبوئے طیب، خوبصورت لکھاری، استاد الشعراء، میری مراد، بلکہ انہاں دے آون توں پہلے میں اتنے کی آکھساں کہ حسین اکھیں دا خواب آؤے۔ کیا بات۔ حسین اکھیں دا خواب آؤے، شاعری وچ لاجواب آؤے، دلاں دی دھڑکن جو ودھدی پئی ہے، سٹیج اتے آفتاب آؤے۔ تہاڈی بھرپور تالیاں دی گونج وچ تشریف لیاندے جناب مہر سرفراز آفتاب سیال صاحب۔ آؤ جی مہر سرفراز آفتاب۔ دوستو، سب توں پہلے بندہ ناچیز آفتاب سیال دی طرفوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور جملہ سینئر شعراء کرام توں اجازت لیندے ہوئے عقیدتاً شعر توں آغاز۔ بھائی خیرات۔ گھلیا ہے قرآن خالق عشق رسول وچ۔ واہ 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 واہ۔ کیا بات۔ گھلیا ہے قرآن خالق عشق رسول وچ، آفتاب جند جیندی بیٹی بتول وچ۔ واہ واہ واہ۔ بھائی عکاس، اور کھیڈے حسین کھیڈاں نبوت دی مہر تے، اللہ دا شوق دسیا ہے سجدے دے طول وچ۔ واہ، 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 واہ۔ مہربانی، مہربانی۔ واہ، واہ۔ بھائی ثقلین، آفتاب سجدے چ مکا چا زندگی، تے بن جا بھاویں قرآن دا قاری۔ بھلا وتنا ہے تے کجھ نوں لبھنا، نہ مار ٹکراں او رب سنواری۔ اے چنگے کم ہن تے کم نہ دیسن، نماز روزے تے حج زکوٰتاں۔ واہ واہ۔ رنج تے ایتھے جے جاون آلی، تاں مڑ توں دوزخ دی کر تیاری۔ واہ بھائی واہ۔ مہربانی۔ واہ، واہ، واہ۔ مہربانی شاہ جی۔ میں آفتاب ہاں چرکا ہٹیا، ہاں، ہاں، ہاں۔ ودیاں بھندا بیلیاں نال۔ میں آفتاب ہاں چرکا ہٹیا، ودیاں بھندا بیلیاں نال۔ میرے راہ تے لا کے اکھیں بیٹھی بیٹھی تھاں مر گئی اے۔ اور دوئی واری کھڑکاونی پئی اے کنڈی اج دروازے دی۔ انج لگدا اے گھر نہیں میرا، یا مڑ میری ماں مر گئی اے۔ مہربانی خیرات بھائی۔ واہ بھائی واہ۔ بھائی ثقلین۔ ہاں۔ جیندا سدھو غریب دی ہستی ہائی۔ ہاں۔ تے میرا ناں ہائی جیندے ناں توں۔ ہاں۔ جیندا سدھو غریب دی ہستی ہائی۔ میرا ناں ہائی۔ تے میرا ناں ہائی جیندے ناں توں۔ واہ واہ۔ رہ او آفتاب نہ ویہڑے اچ، گھر کھاون امدا ہے تاں توں۔ کیا؟ اور ودا سنت سمجھ کے سڑدا ہاں، تقدیر اٹھایا چھاں توں۔ ہاں۔ بھاویں سک دے برنے پئے مینوں، ہنج نال ہنگارے ہاں توں۔ ہاں۔ مہربانی بھائی۔ استاد جی شعر ویکھسو۔ مہربانی بھائی۔ اساں ہاڑ دے دینہہ تے پوہ دیاں راتیں۔ واہ واہ، واہ واہ۔ اساں ہاڑ دے دینہہ تے پوہ دیاں راتیں، پیروں ننگیاں واریاں جیتھوں۔ کیا بات، کیا بات۔ یار اوہ آندا ہے گن کے دس تاں سہی، اساں جو کجھ کھٹیا ہے تیتھوں۔ واہ واہ۔ کیا بات، کیا بات۔ مہربانی۔ ثقلین بھائی، شعر ویکھنا۔ اور ہویا اکھیں دا نور آفتاب مخالف، میں سوجھلا پچھنا ہے کیتھوں۔ واہ واہ۔ یار جیندی نبھ گئی میرے موڈھیاں تے، اوہ ڈھیر سیاݨا ہے میتھوں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ مہربانی بھائی۔ مقرر کری، واہ۔ مہربانی۔ واہ واہ، واہ واہ۔ آفتاب بھائی، کیا بات۔ آہا۔ یار اساں ہاڑ دے دینہہ، مہربانی استاد جی۔ ہائے ہائے۔ یار اساں ہاڑ دے دینہہ تے پوہ دیاں راتیں، پیروں ننگیاں واریاں جیتھوں۔ یار اوہ آندا ہے گن کے دس تاں سہی، اساں جو کجھ کھٹیا ہے تیتھوں۔ ہویا اکھیں دا نور آفتاب مخالف، میں سوجھلا پچھنا ہے کیتھوں۔ جیندی نبھ گئی میرے موڈھیاں تے، اوہ ڈھیر سیاݨا ہے میتھوں۔ کیا بات۔ واہ بھائی واہ۔ ثقلین بھائی، ہک ہور شعر اس ضمن وچ کہ اݨ ہووݨی ہووݨی اے دیس دے وچ، ہاں، جو دھپ پیڑ جݨاوے چھاں دی۔ واہ واہ۔ اݨ ہووݨی ہووݨی اے دیس دے وچ، ہاں، جو دھپ پیڑ جݨاوے چھاں دی۔ یار جینوں چیندیاں تھکیاں میریاں باہیں، اوہ مل گیا تھار نیاں دی۔ اور حصو آپ آفتاب چا کجھ کیتا۔ جی، جی۔ بت میرا مثل رواں دی۔ شالا جیوے جیندے آسرے تے، تکلیف ہی سردی ہے ہاں دی۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات۔ شاہ جی، ساری زندگی بال کے چنتا دی، ہاں، ساہ سیکے کفن دے ہڑکے۔ واہ واہ، واہ۔ کیا بات۔ واہ بھائی واہ۔ ہکے در تے ازل توں اج توڑی، متھے ٹیکے کفن دے ہڑکے۔ اور سائیں نال آفتاب تاں نہیں کیتے، مڈھوں ہکے کفن دے ہڑکے۔ جو 100 سال نبھا کے ہی رکھنے پئے، اسے پیکے کفن دے اڑکے۔ مہربانی شاہ جی۔ تتی وا توں پتر بچایوس پر اگ نال ولیندی دھی رہی۔ تتی وا توں پتر بچایوس پر اگ نال ولیندی دھی رہی۔ کنڈ کر کے خانے کعبے نوں وگ نال ولیندی دھی رہی۔ اور حق معرفت دا مرایوس نہ، رگ نال ولیندی دھی رہی۔ واہ واہ۔ ہائی زینت کہیں دیاں لیکھاں دی، پگ نال ولیندی دھی رہی۔ کیا بات ہے بھائی۔ ہاں ہاں۔ واہ واہ۔ شاہ جی، اک سبق کہ غرق آں اپنی غیرت دے وچ، حرص نوں کھاون دتی نہیں۔ فرہاد بھائی، بھائی آکاش، غرق آں اپنی غیرت دے وچ، حرص نوں کھاون دتی نہیں۔ عامر، ستی قسمت سیں گئی بھاویں سیت ڈلاون دتی نہیں۔ حسرت بھائی، شعر ویکھنا ہے۔ بسم اللہ بھائی، بسم اللہ۔ پیروں ننگی ہار دیوائی نہیں پتر شریکاں آلے نوں۔ واہ، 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 واہ۔ یار، جیہڑے بندے جیندے بیٹھے ہو نا، کیویں گل تے توجہ کرو یار۔ واہ، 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 کیا بات ہے۔ میں مڑ۔ واہ، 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 واہ۔ پیروں ننگی ہار دیوائی نہیں پتر شریکاں آلے نوں، بھاویں ویلے پنڈے اتے پلتی آون دتی نہیں۔ مہربانی بھائی، مہربانی۔ میرے واسطے بہت بڑی داد ہے مہر ثقلین دا تھاپڑا۔ واہ بھائی واہ۔ شاہ جی، شعر ویکھ لو، مہربانی بھائی جان۔ فاقے سہن تاں پتر پیارے، اختے ہوون دبے رارے۔ واہ واہ۔ فاقے سہن تاں پتر پیارے، اختے ہوون دبے رارے۔ کدی وی بال نوں تلی اڈ کے بھکھ ولچاون دتی نہیں۔ مہربانی۔ شاہ جی، اگلا شعر ویکھسو۔ گل اچ اڈ کے جھوٹے دتن ویکھ کے دھی دی عظمت نوں۔ بھائی آکاش، بھائی جاوید، گل اچ اڈ کے جھوٹے دتن ویکھ کے دھی دی عظمت نوں۔ امن، سروں ننگیاں نال شریں دے پیک جٹاون دتی نہیں۔ واہ بھائی واہ۔ مہربانی، مہربانی خیال بھائی۔ واہ واہ۔ گل اچ اڈ کے جھوٹے دتن ویکھ کے دھی دی عظمت نوں، سروں ننگیاں نال شریں دے پیک جٹاون دتی نہیں۔ آ بندے آہندے نے، میں تاں انا دا ماریا اتے نہیں گیا۔ میں گل کیویں ہور جہی کیتی ہے کہ مینوں قید انا نہیں کیتا، ظرف دی قید وچ ہٹدی رہی۔ واہ، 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 کیا بات ہے آفتاب بھائی، واہ۔ مہربانی بھائی۔ واہ، واہ۔ مینوں قید انا نہیں کیتا، ظرف دی۔ ظرف دی قید وچ ہٹدی رہی۔ گل تے اپنا گل دے چھڈیا ہے، گل پرتاون دتی نہیں۔ اور تائیں آفتاب محفوظ کھلوتا ہے سانگا بھین بھراواں دا۔ تائیں آفتاب محفوظ کھلوتا ہے سانگا بھین بھراواں دا۔ کے کیتا ہے؟ کیتا ہے اپنے سر دا سودا، پگڑی جاون دتی نہیں۔ مہربانی۔ شاہ جی، شعر ویکھسو کہ رلے کیوں تے رل گئے کس پاروں؟ بھائی خراد، میرے صبر پہاڑیاں نال اے۔ واہ، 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 واہ۔ کیا بات، کیا بات۔ ارمان کیہڑا اے؟ بھائی ثقلین، ارمان ایہہ آہے کہ اکھیں ہوندیاں جدن وکھاونے پئے، ہتھ دیس نوں تاڑیاں نال اے۔ واہ، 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 واہ۔ کیا کہنے، واہ، واہ۔ اکھیں ہوندیاں جدن وکھاونے پئے، ہتھ دیس نوں تاڑیاں نال اے۔ اور بھاویں جھوٹ کے کوئی نہیں سائیں بنیا، لانہہ ہٹ گئی جھاڑیاں نال اے۔ دھڑ دھڑ دی نہیں آفتاب کریندا، سر اجن کہاڑیاں نال اے۔ واہ، کیا بات ہے۔ واہ، واہ۔ مہربانی استاد جی۔ اور توں دیس نوں دسیا اگ بلیاں، اگ بلیاں، انج ہڈیاں ماس پگھارے۔ توں دیس نوں دسیا اگ بلیاں، انج ہڈیاں ماس پگھارے۔ بھائی زاہد، حس ساڑیا ساڑ کے خوش ہویا ہے، مینوں ساہ توں ڈھیر پیار ہے۔ کیا بات۔ حسرات۔ جی، بسم اللہ بھائی۔ تے ہتھ اکھیں تے نہیں آفتاب رکھیندا، بھاویں ویندا ہے سمجھ اشارے، یار سن لیندا ہے، سن کے ہس پوندا ہے، میری پنجری دے گٹکارے۔ آخری شعر۔ جی ہو، جی آفتاب۔ بھائی ثقلین، ذاتاں اللہ پاک دی ونڈ ای، ظرف دی کمی ویکھی کر۔ واہ، واہ۔ ہر غیرت مند بندے دی نذر شعر ہے۔ ذاتاں اللہ پاک دی ونڈ ای، ظرف دی کمی ویکھی کر۔ سمجھ کے اپنی ماں دا صدقہ، کہیں دی امی ویکھی کر۔ کیا بات۔ اور آفتاب حساب برابر ہوسن۔ جیہڑا کڈھنے چا کے مرنا ای، جیہڑی اکھ نال اپنی ویہنا ہے، ہر دی جمی ویکھی کر۔ السلام علیکم۔ ہتھیں اپنے پاڑ کے ساجھ دی پگڑی، گڈ ٹوپیاں ٹاکیاں کئیاں۔ ہتھیں اپنے پاڑ کے ساجھ دی پگڑی، گڈ ٹوپیاں ٹاکیاں کئیاں۔ سائیں بن کے سدنا وین سائیاں، اے یار چلاکیاں کئیاں۔ ہاں، واہ، واہ۔ اور سر وڈھ کے نہ آفتاب اکھیوے، جو رت نال کجاکیاں کئیاں۔ سک نال وسندیاں ہوندیاں ہن، جداں اکھ نال اکاکیاں کئیاں۔ واہ، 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 واہ۔ شاہ جی، کلیم آخری شعر، ہر لتا پکٹ۔ شاہ جی۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ تکلیف دا آسرا بت بنیا، تے بت کھادا رج تکلیفاں۔ واہ واہ۔ بھاویں پلیاں رت دی سیجل تے، میں سمجھیاں کج تکلیفاں۔ اور میرے نین آفتاب لٹیون دا، جداں سنیا وج تکلیفاں، اداں ہاں توں ڈٹھیاں منہ پرنے، نوکیاں اج تکلیفاں۔ السلام۔